ہر دور میں کوشش تو بہت کی گئی لیکن کوزے کے مقدر میں سمندر نہیں آیا. حیدر کو بھلا خاک سمجھ پائے گی دنیا، دنیا کی سمجھ میں تو کلندر نہیں آیا. علی ورگا زمانے تھے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تھے کوئی پیر وکھا مینو. علی باج محمد دا کوئی ویر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو. حضرت صاحب علی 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 علی. اونچی ذات علی دیئے، اونچی ذات علی دیئے، کائنات علی دیئے، کائنات علی دیئے. علی جتن کی سیوی دی نا، علی جتن کی سیوی دی، چاکیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو. ولادت کی مناسبت سے کعبے چے ولادت مولا کعبے چے ولادت، مسجد چے شہادت، علی ورگی کی سیوی دی او تاکیر وکھا مینو. علی ورگا زمانے تھے کوئی پیر وکھا مینو. سونا لگدا ہے علی والا، سونا لگدا ہے علی والا، سونا لگدا ہے علی والا، سونا لگدا ہے علی والا. ہر میدان وچوں، ہر میدان وچوں جا پوچھ لے پوچھ لے پوچھ لے، نہیں بھجدا ہے علی والا، سونا لگدا ہے علی والا. علی مولا مولا علی مولا، علی مولا مولا علی مولا. مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا، تیور بدلے لال سخی دے جوش شہباز نو آیا، تیور بدلے لال سخی دے جوش شہباز نو آیا. بوتل کتے وے تو ہنے آجا آجا آجا، تیکو صددہ علی والا، سونا لگدا ہے علی والا. اور حضرت صاحب نے جنگ خیبر کا ذکر کیا. خیبر دے وچ پاک نبی جد حیدر نو صد ماری، میں حاضر میں آیا آقا میں صدقے میں واری، میں حاضر میں آیا آقا میں صدقے میں واری. سلمہ آنکھیں آؤ پیوندا آندا آندا، آیا شیر جلی والا، سونا لگدا ہے علی والا. علی مولا مولا علی مولا، علی مولا مولا علی مولا. تیرا رجب کی 13ویں آئی، دن جمعے کا آیا، کعبے میں ہے کس کی ولادت، شیر خدا کا آیا. کعبے میں ہے کس کی ولادت، شیر خدا کا آیا. آج علی ہے آیا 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 آیا،
मुर्तजा है लक़ब जिसका, मेरा मुर्शिद अली मौला, अली मौला मौला अली मौला, अली मौला मौला अली मौला। और एक अशार जश्न के हवाले से आज की विलादत की मुनासबत से कि तेरा रजब है, तेरा रजब है, मंजर अजब है, खुशियां मनाओ या अली आ गए। देखो अल्लाह के घर में या अली आ गए। तेरा रजब है, मंजर अजब है, खुशियां मनाओ या अली आ गए। देखो अल्लाह के घर में या अली आ गए। रौनक है, रहमत है काबे की गलियों में, रौनक है, रहमत है काबे की गलियों में। जश्न विलादत है मेरे मौला की, महकार हर सू है, झनकार हर सू है, दिल से मनाते हैं दिन आज का। मेले लगाओ, घर को सजाओ, नारे लगाओ या अली आ गए। बोलो अल्लाह के घर में या अली आ गए। तेरा रजब है, मंजर अजब है, खुशियां मनाओ या अली आ गए। अल्लाह के घर में या अली आ गए, या अली आ गए, या अली आ गए, या अली आ गए। सब्सक्राइब करियो असांजो ऑफिशियल यूट्यूब चैनल सिंध टीवी HD इस्लामिक ऐं वधीक अपडेट लाइ बेल आइकन ते क्लिक करियो।